اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا أن رأىٰ بُرْهَانَ رَبِّهِ کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے، وہ دلیل کی ہے اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھے آؤ، آپ نو دیوار دے اندر آپ دے مرشد کامل ابا جان حضرت یعقوب نظری آئے، انہوں نے اپنے دنداں دے نیچے انگلی دبائی ہے، فرمایا پترا دوڑ جا گناہ نہ کری دوڑ جا، پترا نبی گناہ نہ کری دوڑ جا، اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دیتی، تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے، 100 والا والے ہوں پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے۔ بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شامہ پہ جانی آنے، میرے مالک نے بکریاں چار کے گھر جانے، انہیں بڑی چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا، میرے سائنوں میری فکرہ لگ جانیاں، انہیں میں نو ڈھونڈنے آ جانے، انہیں میں نو کڑ کے لے جانے، بے میں حسنیاں تیرا کی بنے گا، تیرا تے مالک ہی کوئی نہیں، پتہ چلے آپ پیچھے سائیں جوندے آن بچانے آئی جانے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ، انما کلمہ حسر ادمانہ ہوندے کہ اس دے علاوہ نہیں، فرمایا انما ولیکم اللہ ورسولہ، اس دے علاوہ نہیں کہ اللہ تو ہڈا ولی ہے اور اس دا رسول تو ہڈا ولی ہے۔ آیت مبارکہ دے اس حصے نے یہ تھے سمجھا دیتا کہ کسے ولی نو مندہ نہ بولی، اللہ فرماندہ میں بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے۔ عرض کی یا اللہ ہور کون ولی ہے، فرمایا والذین آمنوا، اجڑے اللہ تے رسول تے ایمان لے آئے او بھی ولی نے۔ عرض کی یا اللہ کیا ہر ایمان دا دعویدار ولی ہے، فرمایا ہر ایمان دا دعویدار ولی نہیں، اگر ایمان لے آمد تو بعد ہو جائے یہ نشانیاں پائیاں جاون پھر ولی سمجھیو، وہ نشانیاں کیڑیاں؟ فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ، او ایمان والے جڑے اپنی نمازاں نو قائم رکھ دینے، وَيُؤْتُونَ الزَّكَاةَ، پھر زکاة بھی ادا کر دینے، وَهُمْ رَاكِعُونَ، حالانکہ رکوع وچ ہوندے نے۔ اس آیت مبارکہ جو اللہ نے ولی دی نشانی کی عطا فرمائی، ولی نمازی ہوندے۔ دوسرا فرمایا وَيُؤْتُونَ الزَّكَاةَ، او زکاة دیندہ یعنی سخی ہوندے۔ تیسرا فرمایا وَهُمْ رَاكِعُونَ، حالانکہ رکوع تے نماز وچ بھی ہے، پھر اللہ نے علیحدہ رکوع دا ذکر کیوں فرمایا؟ تو اللہ نے دسیا کہ وہ صرف 5 وقت دی نماز نہیں پڑھ دے، ان نفلان دا اوور ٹائم بھی لگا دینے۔ وَمَا يَزَالُ عَبْدِي يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ، اللہ دے بندے دے قریب ہے، پر بندہ اللہ دے قریب ایکو ذریعے نہ ہو سکتا ہے، اور نفل ہے، فرمایا وَمَا يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ، انسان نفل پڑھ کے یعنی تھوڑا اوور ٹائم لگا کے پھر اللہ دے قربے چ پہنچ گئے۔ تو اللہ رب العزت نے آیت مبارکہ جڑی ولیاں دی نشانی عطا فرمائی تو دسیا کہ نماز بھی پڑھ دے، او سخی بھی ہون دے تے، او راتاں نو اٹھ کے رکوع بھی قیام بھی کر دے تے، اللہ دی بارگاہ جگراتے بھی کر دے۔ یقینی طور تے شاہ جی قبلہ وچ ساریاں صفتاں پائیاں جاندیاں سن۔ محدث ابن جوزی نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین، فرماتے ہیں جڑا راتاں نو اٹھ کے قیام نہ کرے او کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکدا۔ یہ صفت باقاعدہ انہاں چ پائی جاندی سی۔ حضور نے فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ، فرمایا ولی او ہوندے جنوں ویکھیاں خدا یاد آ جائے، وہ اینا اللہ اللہ کر دینے کہ اللہ دے اسم دی صفت انہاں دی رگو پے دے اندر آ جاندی ہے تے انہاں نو ویکھن والے نو بھی اللہ یاد آ جاندا ہے۔ فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ، یہ بھی صفت شاہ جی چ پائی جاندی سی، انہاں نو ویکھ کے خدا یاد آ جاتا سی۔ اللہ کریم نے ایسا حسن عطا فرمایا۔ تو گرامی قدر حضرات، آئیے ذرا قرآن مجید جو میں پہلے تو انہوں ولیاں دی نشانیاں سناما کہ ولی ہوندہ کونے، پڑھئیے قرآن بھائی۔ اے جڑے جننے بولے نے سارے بندے باروں آئے نے، سوال والے تو سی بھی سبحان اللہ سانو بول کے وکھاؤ۔
تھوڑا ہور اچھا بولو بلا سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ پہ چکو دا نال دا بیلی چکو جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ زور لگاؤ جنیام طرح بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے رمضان شریف آ رہے اپنی امی نال عمرہ کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اپنے ابو نال سال حج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے سیدان دے بوئے بیٹھے ہیں کملی والد دی زیارت عطا فرما اللہ نے رجاء فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما فكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا میں قرآن مجیدیہ مختلف مقامات تو 4 آیات پڑھی ہیں سبحان اللہ ان 4 آیات دا ترجمہ کسے بابے دی زبان چ کراں تے انہیں آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگدی لگی والیاں دی اکھ نہیں لگدی رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے پتہ لگیا ولی او ہوندا جدیاں راتاں جاگ کے گزر دیا نے آج دا نوجوان چوکاں چ کھلو کے جاگ لیندے سوشل میڈیا واسطے بھی جاگ لیندے آج دا نوجوان فیکٹری اوور ٹائم لگانا ہوئے جاگ لیندے بیماری آ جائے تے رات نیند نہیں پیندی کاروبار چ گھاٹا پے جے رات نیند نہیں پیندی تو آواز آؤندی ہے بندے آ یاراں نے بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے انگ ساکاں لی بھی جاگ لینا ہے کدے رب لی بھی جاگ لیا کہتے میرے لئے بھی جاگنا عارفان دے سلطان نے فرمایا راتی رتی انہا نیند نیاوے تے دینے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی میں قربان تھی باہو جنہ ملیا پیر جلانی نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پیر باہو فرماندے نے راتی انہاں نیند نہ آوے راتی نیند فرماندے نے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آوے پر کنہاں نو جنہاں دی ماہی نال اکھ لگ جاوے میری ملت دے نوجوانوں اسی دنیا تے ساؤن نہیں آئے قرآن نے اللہ نے رات دے متعلق فرمایا لِتَسْكُنُوا فِي فرمایا اسا رات نو سکون لی بنائے اسی دنیا دار سمجھے کہ ہو رہے رات ساؤن لی بنائی ساؤن لی نہیں سکون لی
شاہ جی کسی نو راتی لیٹ کے سکون مل دائے، کسی نو راتی مسلح تے کھلو کے سکون مل دائے، کسی نو سوں کے سکون مل دائے، کسی نو جاگ کے سکون مل دائے، کسی نو سکون وچ سکون مل دائے، تے کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑ کے سکون مل دائے۔ سکون اپنا اپنا اسی آیا سکون والے دی بارگاہ۔ اب بندے کل کوٹھی ہوئے، کار ہوئے، نیک اولاد ہوئے، بینک بیلنس ہوئے، دنیا دی عزت و جاہ سب کچھ ہوئے، دل چ سکون ہی نہ ہوئے تے کس کم کوٹھی تے کار تے ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون، پھر کلی بھی محل لگ دی ہے۔ اصل دولت تو سکون ہے، لوگاں نو سوں کے سکون ملدا ہے، اللہ بالو نے جاگ کے سکون ملدا ہے، وہ جاگ کے سکون لیتے ہیں۔ لفظ ولی دے 18 معنی میں ملا علی کاری نے لفظ ولی دے مرقات دے اندر 18 معنی لکھے، 1.5 درجن معنی۔ اگر ایک ایک تے بحث کراں کہ یہ ولی دے کی معنی نہیں تے لمبی بحث ہے، اج میرا دل کردہ میں تانوں صرف 2 لفظاں تے بحث سناواں، چونکہ میں اس در تے آیا جڑا چشتی سلسلے دا بھی بزرگ نے، قادری سلسلے دے، بلکہ سارے سلسلیاں دے نے۔ میں نے شاہ جی نے جڑی گال سنائی، میں سن کے حیرت زدہ ہو گیا اور میں نے خوشگوار حیرت ہوئی۔ فرمان دینے کہ میرے دادا جی حضرت پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ڈائریکٹ بیت سن، تو میرا دل ہے کہ آج پھر ایدہ مطلب چشتی بابیاں کو لایا، میں تو انہوں چشتی بابیاں دی بھی گل سنانی ہے۔ پھر لفظ ولی دا جڑا پہلا معنی علماء نے لکھیا، لفظ ولی دا معنی ہے الولی الوارث، ولی او ہوندہ جڑا وارث ہوئے۔ میں دوبارہ بولن لگا، ولی او ہوندہ جڑا وارث ہوئے۔ تسی اپنی گڑی تے سٹیکر لگان دے اللہ نبی وارث، تے کئی بیلی پوچھا دیں اللہ تے وارث ہے، نبی کے میں وارث ہے۔ حضرت انس بچپن چے یتیم ہوئے تھے، ماں نبی پاک کو لائے کہہ لگی میرا پتر یتیم ہو گیا، دا والی وارث کون ہے؟ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ، فرمایا میں دنیا تے بھی تیرے پتر دا وارث ہاں تے میں آخرت بھی تیرے پتر دا وارث ہاں۔ انج وارث ہے نبی، ہن ولی وارث ہوندہ ہے۔ میں پڑھاں قرآن کے ولی کادہ وارث ہوندہ ہے، نال نال قرآن سنی جاؤ، نال نال ولیاں دی شان سنی جاؤ۔ آئیے قرآن چو پوچھئے کہ یا اللہ ولی کادہ وارث ہوندہ ہے؟ بے مرشدہ چپ روے تے جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ پروردگار نے فرمایا تسی اپنی اولاد نو، اپنے بیٹیاں نو اپنی زمین دا وارث بنا دے ہو۔ اللہ فرمایا لم یلد ولم یولد، فرمایا میرا تے پتر کوئی نہیں، فرمایا ان الارض یرثها عبادی الصالحون۔ اللہ فرماتا میرا پتر کوئی نہیں، میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے۔ عرض کی دیا لگیا ولی صرف زمین دا وارث، پروردگار نے فرمایا نانا، فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ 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 اللہ۔ ولی وارث ہے، قرآن نے ولی دی وراثت کی دسی، فرمایا ان الارض یرثها عبادی الصالحون، زمین دا وارث بھی ولی ہے۔ فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ ایک دنیا تو ٹر جاوے تے رات نو لوگ دے گھر فاتحہ پڑھن جاون نا تے کہندے نے اللہ انہوں جنت الفردوس دے وے،
فردوس فردوس وہ جنت ہے جڑی سب تو اعلیٰ جنت ہے اللہ فرماتا ہے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرماتا ہے جڑی دعاواں چ جنت الفردوس منگنا نا اس فردوس دا وارث میں ولیاں نو بنا دے او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ کوئی ہور ہوندا نا پروگرام تے مینوں پوچھنا پینا سی انتظامیہ نو کہ بیلی اگلی لنگر ہے کہ نہیں او میں ویکھ رہا او ویکھو لنگر آ رہا او بار ویکھو او ہون تو بولو سبحان اللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے تو جدی امی نے دس کے بھیجے کہ تو پلی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے کلم ربانا ایک کلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے بلیاوانو رب طاقت بخشی او لکھے لے مٹاوے اے بلیاوانو رب طاقت بخشی او لکھے لے مٹاوے ولی کا دا وارث ہے نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ولی کا دا وارث اے فرمایا قلم ربانا ہتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے زمین دا وارث ولی ہے چشتی بابیاں دے بوے ہیں چلو چشتیاں تو گل شروع کرنے ہیں پاک پتن دا دولا زہد الانبیاء فرد الفرید فرد واحد فرد الافراد حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دے کول چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور تو آڑے بوئے تے بڑے مرید ہوندے نے حضور دور دراز تو لوگ سفر کر کے ہوندے نے انہاں لنگر بھی کھانا ہوندے رات نو آرام بھی کرنا ہوندے تے اے جڑے زمین دا مربع نا اے اساں تہاڈے نام لگا دیتا ہے تے حضور ایتھے جنی فصل ہوئے نا اے لوگاں نو لنگر پکا کے کھلایا کرو چند دن بعد قبضہ گروپ والے آگے تو نہ اس زمین تے قبضہ کر لیا کہنے لگے زمین ساڑی ہے بابے فرید نے فرمایا بھائی میری انہاں قاضی دی عدالت اچنا بابے فرید تے مقدمہ کر دیتا بابا جی جدو قاضی دی عدالت اچ پیش ہوئے تے قاضی کہنے لگا بابا جی اس زمین کی دیئے تے بابا فرید قرآن پڑھ کے فرما لگے ان الارض یرثھا عبادی الصالحون فرمایا قاضی صاحب قرآن تے کہندہ زمین ولیاں دی ہے زمین کے لیے ولیاں دی قاضی صاحب کہنے لگے بابا جی کو رجسٹری کوئی انتقال کوئی کاغذات آپ نے فرمایا بھائی منوں تے مریدہ نے نظرانہ دیتا رجسٹری تے کوئی نہیں تے قاضی کہنے لگا بابا جی پھر زمین تو ہاڑی تے نہ ہوئی تے بابا جی مسکرا کے فرمان لگے قاضی صاحب رجسٹریاں کی کرنیاں نے آؤ زمین کو نہیں پوچھ لینے تو کی دیئے قاضی کہنے لگا بابا جی بات ماری گئی کدے زمینہ بھی بولیاں فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی مریدہ نہ لا گئے پہلی دے بننے دے کھلو کے قاضی بابے فرید والے بیٹھی جاوے بابا جی فرمان لگے قاضی صاحب پوچھو زمین کی دیئے قاضی زمین والے بیٹھے آؤ کہنے لگا زمین تو کی دیئے زمین دے درے سرے سے آباد آئی او قاضی یا قاضی آیا نے آپ لے کھچ نہ رہ جائیں اے دنیا دی زمین ہوئی فرید دی ہے اے جنتی زمین ہوئی فرید دی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ولی اللہ دے نام منن والے دے دل کالے نہیں ہوندے ولی
بلی چل بعد پھر صحیح ایک باری سبحان اللہ بولو میں تو انہوں موڑ واپس چھڑا ہوں یار اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو پتہ لگے جو اندے جاگ دے جو بیٹھا نال دے بیلی دا بھی ہاتھ چکو تو انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ بابا فرید الدین گنج شکر کو لائیے کمائی میں تو انہوں زمین دی وراثت پہلے سنا لوں تے آکے کہنے لگی بابا جی صبح بیٹی دی شادی ہے تے کوئی عطا کرو اس میں لئے آپ کو نہ کوئی ظاہری طور تے چیز نہیں سی آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مٹی دا ڈھیلا پکڑ کے مائی لے آئی بابا فرید نے تلی تے رکھ کے فرماندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پھونک مار کے نہ تے او ڈھیلا مٹی دا مائی نو پکڑایا بابے دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی گھر گئی تو انہیں ویکھیا کہ بابے پھونک مار کے مٹی دا سونا بنا دیتا ہے عورتاں بڑی ناقص العقل ہوندیاں نے ناقص العقل دا یہ مطلب نہیں کہ عورت دی عقل ناقص ہوندی ہے ایسے پلے کھچ نہ رہ جائے ناقص جڑا ہے فائل دے وزن تے وے تے ناقص العقل دا مانی ہے عقل نو ناقص کر دین والی چیز انہیں کہ کیتا مٹی دا ڈھیر لا کے نہ تے کلمہ پڑھ ساری رات بھوکا مار دی رہی وہ مٹی دی مٹی رہی سویرے آکے مائی کہنے لگی بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھے تو میں بھی اسے نبی دا پڑھے تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری تو مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ دی رہی ہوں وہ مٹی دی مٹی رہی ہے بابا فرید مسکرا کے فرمان لگے کلمہ تی کو نبی دا پڑھے پر زمین دا وارث میں بن کے آیا کہ تو بن کے آئی ہے فرمایا جے مٹی دے سونے بناؤنے ہون تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا فرمایا اسی اللہ دے ولی کو مٹیاں نو سونا بنا نہیں آئے اس سونا بنا کے دسے ہے بندے یہ ولی ایس مٹی نو سونا بنا سکتا ہے تو بھی ایسے مٹی دے بنے ہیں اور میں تانو ہور آسان کر کے سمجھا دے با عرص مبارک تے آن والے ہو اے بزرگ احباب تشریف فرمانے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو مٹی دا ڈھیر پیا ہوئے 100 سال بھی پیا رہے 200 سال پیا رہے 300 سال بھی پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کولو کمیار گزر جائے تے او مٹی نو نال لے جائے تے یا دا پیالہ بنا دے گا یا دی ہانڈی بنا دے گا یا دی کنالی بنا دے گا یا دا طباق بنا دے گا یا سونا یا ظروف تے کو برتن بنا دے گا یہ دا مطلب مٹی پئی رہندی تے مٹی دی مٹی سے ہاتھ کاریگر دے لگے انہیں سونے جی شاہ بنا دیتی او بندہ تیرا وجود بھی مٹی دے بنے ہیں پیارا میں تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جانتے آوے کڑیاں سونیاں شاہ بنا دے دے ہاتھ کاریگر دے جے لگ جان یہ ہاتھ کاریگر دے لگ جان کسے کاریگر دے ہاتھ لگ جا تاکہ تیرے وجود دی مٹی جو ریت کٹ کے تینوں سونا بنا دے وے تینوں کو سونی کی شے بنا دے وے میں نے جب پڑیا کرنا بندے رب دے نظر کری کے تقدیر بدل دے بندے رب دے نظر کری کے تقدیر بدل دے بندے رب دے نظر کری کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے لا يرد القضاء الا الدعاء تقدیر نہیں بدل دی سوائے دعا دے بندے رب دے دعا کر کے تے نظر کر کے تقدیر بدل دے نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں میری ملت دے نوجوانوں ولی وارث تے ہوندے او ولی دا ایک ہور ترجمہ سناواں سبحان اللہ تو اسی سبحان اللہ نہیں بول دے اے جڑے کیمرے وے لو کہنے گن لو
پوری دنیا تانوں ویکھ لینا ہے تے انہاں کہنا ساڈے کول نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے گوانڈی تواڈے کول بولدے ہی نہیں اور روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ فیصلہ بات تو آئے نا صوفی صاحب یوٹیوب پہ 2 لاکھ آدھے ویورز نے آتی صاحب الحمدللہ لائیو سنان واسطے آئے نے اے الحمدللہ کوئی سرگودے تو کوئی علی پور چٹھے تو کوئی ماشاءاللہ کدرو کوئی فیصل آباد تو کیمرے والے آئے ہوندے نے صرف روزانہ ریکارڈنگ کرنے واسطے ہر محفل چاہندے نے لہذا تہاڈا پیغام پوری دنیا چ جانا ہے اچھا بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں ولی دا ایک ہور ترجمہ ہے الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوئے ولی او ہوندا جڑا قریب ہوئے اللہ بھی ولی ہے وہ بھی قریب ہے کتنا قریب ہے ان رحمت اللہ قریب من المحسنین ونحن اقرب الیہ من حبل الورید واذا سألک عبادی عنی فانی قریب اللہ ولی ہے او شارک تو قریب ہے نبی بھی ولی ہے یہ مطلب ہے نبی بھی قریب ہے کتنا قریب ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی مومن دی جان تو بھی قریب ہے ہن ایمان والے بھی قریب نے کتنا قریب نے او میں دساں پڑھیے قرآن پڑھا والی کتنا قریب ہے بھائی اچھا بولو سبحان اللہ جب اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو زلیخا او 7ویں کوٹھڑی چلے گئی نا تے 7 تالے لگائے تے اپنا دوپٹہ اتار کے انج سٹیا تے سامنے بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے کہنے لگی میرا رب ہے میرا معبود ہے میں دی عبادت کرنی ہے میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں گناہ کر لگی ہوں میرا رب میں نو گناہ کردہ وکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے میرا رب ویکھدا قریب ہے او قریب ہے ہن زلیخا حضرت یوسف دے قریب آئی وغلقت الابواب وقالت حیت لک دروازے نو تالے لگا کے 7 دروازے 7 تالے تے دوپٹہ اتار کے کہنے لگی وقالت حیت لک وے یوسف جلدی کر زمانے دا سب تو خوبصورت مرد زمانے دی سب تو خوبصورت عورت وقت دی ملکہ 7ویں کوٹھڑی ویکھن والا کوئی نہیں دوپٹہ اتار کے کہہ رہی ہے قالت حیت لک اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اللہ دی پناہ پتہ چلیا نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوے نیک ہوندا جڑا تنہائی چ بھی نیک ہوے جڑا تنہائی چ نیک ہوے او نیک ہوندا ہے تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیندا ہے تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے آپ نے فرمایا قال معاذ اللہ ہن ایدے اگے کی ہویا سنیے قرآن اللہ نے رجاء فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا أن رأىٰ بُرْهَانَ رَبِّهِ یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے او دلیل کی ہے اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھے آؤ آپ نو دیوار دے اندر آپ دے مرشد کامل ابا جان حضرت یعقوب نظری آئے انہوں نے اپنے دندہ دے نیچے انگلی دبائی ہے فرمایا پترا دوڑ جا گناہ نہ کری دوڑ جا پترا نبی گناہ نہ کری دوڑ جا اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دیتی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے 100 والا والے ہوں پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے نعرہ رسال اللہ ہو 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 انہاں کہ ایک باری پھر جملہ پڑھو میں پھر پڑھاں جے سبحان اللہ کو پر انہوں ہون میں ذرا تھوڑا تبدیل کر کے کہاں اے جیڑا ڈیگر دا ویلے نا اے ہون جیڑا ویلے آئی کو ویلہ سی آہی کوئی ویلہ سی تے آجڑی پہ بکریاں چارے تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑو وچھڑی او بگیاڑا جو گئی
اچھا جی بکری بچھڑی گئی اجڑ بچوں تے پیچھے بھگیاڑ لگ گیا بکری ڈردی دور چلی گئی اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بھگیاڑ نے بھی چھلانگ لگائی تے وہ بھی دلدل چ پھنس گیا تے بھگیاڑ روے تے بکری ہسے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلے ہاں ڈوب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج وال ویکھ بھگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈوب دا ہے ڈیگر دا ویلا ہو گیا شام ہون والی ہے ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا تھوڑی دیر بعد ڈوب جانا شام ہو جانی یہ وچ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شام پہ جانیاں نے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑی چ جا کے بکریاں گننیاں نے وچ میں نہیں ہونا میرے سائی نو میری فکراں لگ جانیاں انہیں مینوں ڈھونڈنے آ جانا ہے انہیں مینوں کڈ کے لے جانا ہے تے میں ہسنی ہاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں پتہ چلیا پیچھے سائی جوندے آن بچانے آئی جانے سائی جوندے آن تے بچان آئی جاندے نے او یوسف 7ویں کوٹھڑی چ تے مصر چ تے حضرت یعقوب علیہ السلام او ملک کنان چ اور قرآن کی کہندہ لولا ارآ برہان ربی یوسف نے سامنے بیکھا تھا سامنے ابا جی اے فرمایا کی دوڑ جا اے پڑھے لکھے بیٹھے اے بار دروازے نے تالا لگا کہ تو انہوں آکھے دوڑ جاؤ کو تالے وال دوڑے گا کیونکہ انہوں پتا تالا لگیا نہیں جاوے گا پر یوسف نے سائیں آکھیا دوڑ یوسف نے پتا سی 7 تالے لگے نے پر وہ دروازے والی دوڑے کیوں بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے ماں اچھالے تے بچہ ہسدا ہے ہاں لا وہ بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی ہے پر لوگاں باری بچہ روندا ہے ماں باری ہسدا ہے کیونکہ بچے نو پتہ ہے میری امی میں نو ڈگر نہیں دینا انہوں ماں تے یقین ہوندا میری ماں میں نو ڈگر نہیں دینا یوسف نو سائیاں تے اینا مان سی کہ سائیاں ڈگر نہیں دینا تے سائیاں ڈگر نہیں دیتا کہ پیچھے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے ولی قریب ہوندے جڑا قریب نہ ہوئے تے ولی ہوندے ہی نہیں میرے بابا جی تاجدار چورہ شریف آ فرماندے سن پتر جڑے پیر نو آنا نہ پتا ہوئے اج میرے مرید دی ہانڈی چکی پکا ہے ان پیر کہلان دا بھی حق نہیں ولی اینا قریب ہوندے پیر باہو کو لو پوچھ کے دساں ولی کنہ کو قریب ہوندے اور تسی نہیں بول دے سبحان اللہ تقریر میں تو پھر کدے آ کے سناواں گا جب میں تو سبحان اللہ سکھا کے جاواں گا انشاءاللہ میرا مرشد باہو جیڑا لولو دے بچ حضرت پیر میر علی شاہ گلوڑے دا تاجدار سناواں ولی قریب ہوندہ ہے ولی قریب ہوندہ ہے سنو کنا قریب ہوندہ ہے شام نو اعلان کر دیندہ سی کہ اج میں فلان چودھری دے گا ڈاکہ مارن جانا ہے جیڑا روک سکتا روک لوے اتنا معروف سی ایک دن راول پنڈی دے بازار چو گدریا تے دی نگاہ حضرت پیر میر علی شاہ صاحب دے چہرے تے پہ گئی انہیں ویکھیا سید بھی ہے عالم بھی ہے سونا بھی ہے سخی بھی ہے تے ہوئے نا تو مرید ہی نہ ہو جاواں تسی بھی اپنی اولادہ نا کسی اللہ والے کو لے کے جایا کرو تے آکھے بابا جی پچھلے بابے کڈے چنگے ہوندے سن مائیاں کہندیاں سن وے پتر پیر خانے جا وے جاؤ کوئی مصیبت پڑنی تے کہنا پیر خانے جاؤ دعا کرا کے آؤ تسی بھی اپنی اولادہ نو پیران دے بوبے بکھاؤ یاد رکھیو وہی بچنے نے جنہ کسی اللہ والے دے ہاتھ رکھے ایمان سپرد کیتا ہوئے تے اکھیا ہوئے بابا جی میرے ایمان دی راکھی کرے آجے میں قیامت نو لے لواں گا انجی ایمان دی راکھی کریو یہ دیتے میں قرآن دے دلائل پیش کرا تے الحمدللہ میں ڈھیر لگا دے مگر وقت دی قلت
وہ گاموں ڈاکو آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی مینوں مرید بنا لو. پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیرا نام کدھر گاموں تے نہیں؟ کہنے لگا جی بابا جی میرا نام گاموں ہے. فرمایا گاموں ایک گل یاد رکھی جدو پیران دے مرید بن جائیے تے پیران دے اکھے لگنا پہندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا. کہنے لگا بابا جی نماز آکھو گے پڑھاں گا, روزہ رکھاں گا, حج کراں گا, زکوٰۃ بھی دے دےواں گا, چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں. درخت دی ٹہنی جدو اگدی ہے نا انہوں جدھر مرضی موڑ لو, وہ ساری زندگی ادھر ہی مڑی رہندی ہے. تے جدو موٹی جی ٹہنی بن جائے پھر مڑ دی رخ مدینے پر موڑ دیا, کیونکہ جب بری عادت پختہ ہوگی تو ساری زندگی نہیں جائے گی. انہیں آکھیا بابا جی چوری میں نہیں چھڑنی. تو انہوں پتہ ہے نا کہ جنہوں نے عادت ہوگی نا چوری دی, وہ مسجد وچ بھی آنا تے عادتاں پئیاں نہیں جاندی. انڈیا ایک شہر رامپور, اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری. وہ مسجد بنوا رہے, شام نو مزدوراں نے مسجد بنا کے جدو مزدوری لینا ہونا نا تے بابا جی نے مسلے تھلے پیسے دینے. وہ ایک مزدور نو خیال آیا کہ بابے نے مسلے تھلے لگ دے چوکھے پیسے رکھے نے کو خزانہ رکھے ہے. عشاء دی نماز پڑھ کے سارے گئے نا تے او مزدور آ گیا, انہیں مسلح چکیا تے زمین کھودن لگ پیا. ساری رات کھوددا رہیا, پانی نکل آیا پر خزانہ نہ نکلیا. فجری ویلے دی اذان ہوئی, انہیں زمین برابر کی تھی, مسلح بچھائے تے چلا گیا. اگلے دن جدو مزدوری کر کے مزدور آئے تے بابا جی پھر مسلح تھلے پیسے دی جان. او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دیتی. وہ کہندا میں سنگل لگائی ہے. فرمایا تو رات بھی لاندا رہا ہے. عادتاں پئیاں جاندیاں نہیں. پر یقین کرو جدو ساڈے بابے موڑن تے اوندے نا, ہائے ہائے حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت آیا. حضور نہیں باز آیا, انہوں پھر سمجھاؤ. پھر سمجھایا, تیسرے دن پھر آ گیا. کہنے لگا بابا جی یہ منع نہیں ہویا, انہوں پھر سمجھاؤ. پھر سمجھایا. چوتھے دن پھر آ گیا. کہنے لگا بابا جی یہ منع نہیں ہوتا. پیر جماعت علی شاہ صاحب جلال چاہ گئے. فرمایا اوے منڈیا وہ تو گناہ چھڑنا ہے کہ نہیں؟ کہندا بابا جی میرے کو چھٹدا نہیں. آپ بڑے جلال چاہ کے فرما لگے اج تو بعد میں گناہ کر کے وکھائیں, یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے مانگا. یا تو ساڑھے بابے موڑن تے ہونا پھر چوروں کو تو شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تھے. آپ دا مرید اپنا پتر لے کے آیا, کہنے لگا میرے پتر دنا فتح محمد ہے, حافظ قرآن ہے, یہ نماز نہیں پڑھدا, انہوں سمجھاؤ. میاں شیر ربانی فرماندے نے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگدا. پیر صاحب نے انج کر کے نا اپنی شہادت دی انگلیوں دے دل تے رکھی تے انگلی رکھ کے فرماندے نے جا دل لگیا کرے گا. پھر انج دل لگیا, انج دل لگیا, انج دل لگیا. اثر دی نیت کر کے کھلوندا ہے, مغرب ہو جاندی ہے. عشاء دی نیت کر کے کھلوندا ہے, فجر ہو جاندی ہے. وہ جدو ساڈے بابے ٹھیک کرن تے آون پھر چوراں نوں بھی کتب بنا دیندے. اے لمبی گل ہو جائے گی. پیر میرا علی شاہ صاحب نے کہنے لگا بابا جی میں چوری نہیں جے چھڑنی. حضرت پیر میرا علی شاہ صاحب فرمان لگے تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے. فرمایا پھر ایک شرط میری بھی ہے. حضور کیڑی؟ فرمایا گاموں جا جم جم چوریاں کر, پر ایک گل دا دھیان رکھیں جدو چوری کردا ہوئے تو میرے سامنے نہ کریں, میں نو شرمندہ نہ کریں. گولڑے دے پیران دے سامنے چوری نہ کریں. انہیں آکھیا کہ ہورے بابا جی کہہ رہے ہیں گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر پیا کرو. انہیں آکھیا بابا جی میں منظور ہے. ہاتھ رکھیا. بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی. فرمایا جا گاموں اج تو بعد تو میرا مرید تے میں تیرا پیر. گاموں دروازے چ گیا تے پیر میرا علی شاہ صاحب فرماتے نے گاموں مڑ کے کہنے لگا جی بابا جی. فرمایا پتر شرط یاد رکھیں. کہنے لگا بابا جی بڑی یاد ہے. نوجوانوں گاموں جڑے ویلے بیعت ہو کے نکلیا ٹریا رات ادھی دا ویلا ہو گیا. گاموں جڑے ویلے گجرات پہنچیا تا پیاں نہیں جاندیاں. گاموں ایک گھر چ وڑیا, چوری کر کے سامان چکن لگا. کہندا میں ویکھ یاراں رہ گیا,
اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے اسے کمرے چ پیر مہر علی شاہ نفل پڑھ دے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر پیرا نہیں ویکھیا شکر پیرا نہیں وے گیا تھوڑی دور گیا دوسرے مکان چ وڑیا چوری کر کے سامان چک کے باہر نکلن لگا دروازہ کھولن لگا پیر مہر علی شاہ نے پکڑ لیا پکڑ کے فرمان لگے گا منہ حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا ایتھے تے پیا ویکھنا پتہ لگیا ولیو ہوندا جڑا قریب ہوئے سہ کوواں تے میرا مرشد وسے مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے او مرشد باہو جڑا لون لون دے وچ وسے ہو مرشد ہوندا ہی ہوئے جڑا لون لون چ وسے تینوں دسنا نہ پوے میں پیر مہر علی شاہ دا مرید ہاں تینوں دسنا نہ پوے میں پیر صفدر علی شاہ صاحب دا مرید ہاں تینوں دسنا نہ پوے میں علی پور والے دا پیر ہاں تینوں ویکھ کے لوکی آکھن آ کسے پیر دا مرید ہے تیری ادا چ ولی دی خوشبو آوے تیرے مرشد دی خوشبو آوے وقت تھوڑا سی میں اج دے تے اکتفا کرنا پھر کدے آئے تے انشاءاللہ اتھوں ہی گل شروع کر لواں گے نماز دا وقت اللہ تعالیٰ اس آستانے نو تا عبدالآباد قائم تے دام رکھے شاہ جی قبلہ سارے برادرانوں اللہ سے تو عافیت والی زندگیاں تے اپنے والد گرامی دا بہترین جانشین رکھے